پڑھیے آقا میرے سونے تے سونے سونے نے حلیمہ دے پیارے تے آمنہ دے چین لے جا براق نال تو ایک پل نہ دیر لا لے جا براق نال تو ایک پل نہ دیر لا جبریل جا تو میرا محبوب لے کے آ لے جا براق نال تو ایک پل نہ دیر لا جبریل جا تو میرا محبوب لے کے آ اور مالک جہان دیوی نہ ایک پل بھی چھوڑا سین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین پڑھیے آقا میرے سونے تے سونے سونے نین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین ملک صاحب جس رات ساڑھے سرکار آئے شاعر لکھنا اس رات جس جو منگیا سرکار لے دیتا رب نے بلا کے سارے نبیانو کہہ دیتا سبحان اللہ جس جو منگیا سرکار لے دیتا رب نے بلا کے سارے نبیانو کہہ دیتا کہ اے ہو میرا آخری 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 اے ہو میرا آخری تے اے ہو میرا چین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین آقا میرے سونے تے سونے سونے نین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین سدرا دائے مقام تے عرش رب دا گھر میرے وس دی گل نہیں اگے سڑ دینے میرے پر جبریل علیہ السلام جب گئے سدرۃ المنتہا پہ تو آپ نے جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم سے فرمایا یا رسول اللہ اب اس سے آگے میرا جانا ناممکن ہے اب آپ ہی آگے جا سکتے نبی کا مقام دیکھیں سدرا دائے مقام تے عرش رب دا گھر میرے وس دی گل نہیں اگے سڑ دینے پیرے پر جبریل اے ہو حد تیری اے میرے رب دا کین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین آقا میرے سونے تے سونے سونے نین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین شعر قابل غور ہے کہ دے کے پنجا نمازاں آقا نو ٹوریا موسیٰ نے پھر عرش والا کانو موڑیا دے کے پنجا نمازاں آقا نو ٹوریا موسیٰ نے پھر عرش والا کانو موڑیا کہ نازک نے تیرے امتی نازک نے تیرے امتی نائن بھار سین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین آقا میرے سونے تے سونے سونے نین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین رب نال کر کے کول تے قرار آگئے بخشا کے ساری امت سرکار آگئے رب نال کر کے کول تے قرار آگئے بخشا کے ساری امت سرکار آگئے صادق نبی دے امتی نہ دکھ کدی بھی سین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین آقا میرے سونے تے سونے سونے نین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین حلیمہ دے پیارے تے آمنہ دے چین سبحان اللہ جناب